وچ کھلو کے بھی کملی والے دے نعرے مارے حضرت زید بن رضی اللہ تعالیٰ عنہ آپ کو حضرت ابو سفیان نے گرفتار کر لیا ایک ادو کی گل ہے جب حضرت ابو سفیان نے کلمہ نصیب پڑھا جب آپ نے گرفتار کر لیا اپنے میدان کے اندر لے گئے تلواراں کٹ لیا گردن دے اوپر تلوار رکھ لیا تے کور دیاں اکھاں دے نال دیکھن لگ گئے تے مرغلان دا طریقہ ویکھو کی آکھدے نے کہ اے زید جس نبی دا کلمہ پڑھنا ہے اج تو ایتھے گرفتار ہے آپ کی کڈے آرام نال مدینے دے وچ بیٹھا ہے میں کہ اے زید تیرے عشق تو صدقے جاواں تینوں بڑا لوکاں نے ورگلایا لیکن تو آکھیا نہیں جو کملی والے دے نال پیار ہے کسے ہور دے نال نہیں ہو سکدا آپ نے جو گل ہے کی فرمایا آپ نے فرمایا میں نہیں کلمہ چھڈنا انہاں کہ اچھا انہاں آکھیا اے زید سوچ اج تو اج گرفتار ہے تیرے نبی اتنے ساڈے کول گرفتار ہوئے تو اپنے بیوی بچیاں دے نال اپنے گھر دے اندر بیٹھا ہوئے کیا تم ہی ایسا کرے گا کہ حضرت زید اس کی گل بول کے آپ دینے کہ تسی آپ کے میں بولا یار کچھ ہی کہا بولو سبحان اللہ حضرت زید بول کے اے ابو سفیان تو بڑی دور دی گل کر چھٹی انہیں اے گل میرے کملی والے مسلم فتار کر کے لے کے آئیے تلوار جو کی کرتے میرے اوپر رکھ رہی ہے تے گھوٹی اکھیاں دے نال ویکھیے تے تو اپنے بیوی بچیاں دے نال اپنے گھر دے اندر بیٹھے ہوئے تے تو بھی دی اپنے نبی دے ساتھ سلوک کرے گا تے حضرت زید بول کے آندے نے اے ابو سفیان تو بڑی دور دی گل کر چھٹی ساڈا ایمان دے ہے ساڈا تے اٹھدے ہے تے مدینے والا مدینے دے وچ بیٹھا ہوئے اج اسی اپنے بچیاں دے نال اپنے گھر دے اندر بیٹھے ہوئے مدینے والے ہوئے تے کنڈا بھی چھوے اسی کیویں کار دے نال نہ بیٹھ سکدے ہاں اسی تے اس طرح کراਂਗੇ بیوی بچے چھڈ دے آنگے سارا کچھ چھڈ کے کملی والے دے قدماں دے وچ جا کے بیٹھ جاواਂਗੇ فرمایا بیوی بچے چھڑنے کے چھڑ کے اسی کملی والے دے قدماں تے جا کے آکھیں گے فدا کو امی والی یا رسول اللہ تے ابو سفیان بول کے آندا ہے اس کو